اے ابا، کی گل اے؟ بڑا پریشان اے، اج روٹی وی نہیں کھان آیا۔ بچہ، تینوں میں کی دساں، شبو پتر میرا جیہڑا نا، اوہ مینوں بڑا تنگ کیتی کھڑا اے۔ اج 4-5 دن ہو گئے نیں، اوہ میرے مگر لگیا کھڑا، میں باہر جانا اے، میں باہر جانا اے۔ اچھا۔ تے 1 کلہ پیلی دا ہیگا تے میں اوہ ویچ تے ہن باہر گھل دینا۔ ہاں، گل تے تیری ٹھیک اے۔ ہور میں کی کر سکنا؟ ہاں، اسی کی کراں گے بعد چ؟ اوہ وی ویچ کے جیہڑا ٹنڈ پیا۔ ہاں، ایہہ بڑا ذلیل کیتی کھڑا اے، تے آہندا میں باہر جانا تے کلہ بھوئیں دا اے، اوہ ویچ دینے۔ ہاں۔ ہن باہر گھل دینے۔ ابا، توں ہن وی اوہدی گل سن لیں گا، ویچ دیں گا؟ ہن ویچنی پینی جدوں تنگ کیتی کھڑا اے۔ ایہہ وی کلہ ویچ لیا تے اسی کدھر جاواں گے، کی کراں گے؟ اسی تے راڑے تے آ جاواں گے، سڑکاں تے آ جاواں گے منگن واسطے۔ پتر، اوہ ذلیل کیتی کھڑا اے، تے میں نہ ویچاں تے کی کراں؟ تے ویچ کے کی کریں گا؟ ویچ کے اوہنوں بھیجیں گا، اگے اوہ کی کردا؟ نہ کوئی کم کردا، نہ کوئی کار کردا۔ اوہ ویچ کے کھا چٹ کے جے لٹا بہوے گا تے فیر کتھے جائیں گا؟ کرے نہ کرے، اس گل دا مینوں کوئی ذمہ اے؟ میں اوہدی جیہڑی گل ہیگی اوہ پوری کر دینا۔ توں اوہدیاں ہی خواہشاں پوریاں کردا رہیا کر۔ پوریاں کرنیاں پینیاں۔ تے ویچ فیر، مینوں نہ دس، فیر مینوں کی رو رو کے دسنا؟ میں کی دسنا کسے نوں؟ حماد۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کیا کر رہے ہو حماد یار؟ بوتل سے کھیل رہے ہو، بچوں والا کام کرتے ہو یار۔ بس کچھ نہیں، ویسے ہی کھیل رہا تھا۔ اچھا، اور کوئی نئی تازی؟ نہیں، کچھ نہیں، آپ سنائیں۔ اور میں کیا سناؤں آپ کو؟ اب میرے تو حالات بدلنے والے ہیں۔ کیسے؟ وہ اس طرح کہ اب میں نے پنڈ کی زندگی نہیں جینا، پنڈیوں کی زندگی نہیں جینا۔ اب میں شہری بنوں گا، دبئی میں جا کے ڈالر کماؤں گا، ڈالر۔ وہ کیوں؟ او وہ اس لیے یار، کوئی سن تو نہیں رہا؟ آج کل دیواروں کو بھی کان ہوتے ہیں۔ او میں اپنے ابا کو بڑے دنوں سے تنگ کر رہا ہوں کہ بھائی، میں نے دبئی جانا ہے، وہ جو 1 کلہ زمین ہے اس کو بیچ، میں دبئی جاؤں، میرا ویزا لگوا۔ تو ابا مان گئے ہیں، اب میں تو جاؤں گا دبئی۔ آپ بھائی ایسا کریں، نہ جائیں، آپ یہاں پاکستان میں رہیں۔ باہر بہت حالات خراب ہیں، لوگ لوٹ لیتے ہیں، فراڈ کرتے ہیں۔ آپ کے ابا جی بھی اکیلے ہیں، آپ کا کوئی بھائی بھی نہیں ہے۔ جھوٹ بولتے ہو یار، ساری دنیا باہر کے ملکوں میں ہے، کون لوٹتا ہے؟ ایسے تم بھی جیلس ہو رہے ہو میری دبئی جانے سے، جل رہے ہو نا؟ آخر تم نے وہی بات کر دی نا، دوست تو نہیں ہو تم میرے۔ نہیں یار، میں آپ کا دوست ہوں، میں تو آپ کے ابا جی کا کہہ رہا ہوں، وہ اکیلے رہیں گے۔ او یار، ابا جی کو چھوڑو، وہ اکیلے رہیں یا نہ رہیں، ٹھیک ہے، میں نے اپنا سمجھ کے تیرے ساتھ مشورہ کیا اور تو بھی غیروں والی بات کرتا۔ میں تو دبئی جا کے رہوں گا۔ یہ غریبی کی زندگی میں نے نہیں گزارنی، میں نے غریب نہیں رہنا۔ باپ دادا غریب رہا تھا، میں بھی غریب رہوں؟ میں دبئی جا کے رہوں گا۔ کوئی جلتا ہے، سڑتا ہے تو سڑنے دو۔ تم بھی بھاڑ میں جاؤ، تم بھی میرے دوست نہیں ہے۔ مجھے بھی تیری دوستی کی سمجھ آ گئی، تو بھی جیلس ہو رہا ہے نا؟ بھائی، میرا کام تھا آپ کو سمجھانا، اب آپ نہیں سمجھ رہے تو میں کیا کر سکتا ہوں؟ او یار، تو بھی بھاڑ جا۔ یار، پتہ نہیں ان لوگوں کو کیا ہو گیا ہے، اپنا ملک چھوڑ کے باہر جا رہے ہیں۔ ان کو پتہ نہیں کیا ہو گیا ہے، پتہ نہیں کیا کمی ہے ہمارے ملک میں۔ میں کرماں والی، کلہ بھوئیں دا ویچ آیا۔ تے ہن ٹھنڈ پے گئی ویچ کے؟ ہن میں کی کردا؟ توں کی کردا؟ اگے نہیں ایتھے کماندا، اوتھے کی کرنا اوہنے جا کے؟ کرے نہ کرے، مینوں اوہنے بڑا 5-7 دن تک مینوں ذلیل کیتا۔ میں اس گل چ کوئی نہیں راضی ہیگی کہ توں اوہنوں باہر بھیج۔ میں تیرے نال لڑائی کر لینی اے تے تینوں گھر نہیں رہن دینا فیر۔ ذلیل بڑا کیتی کھڑا سی، جتھے جگہ ویچی توں اوتھے ہی جا اوہدے کول۔ اپنے پتر نوں سانبھ جا کے۔ اوئے اماں، کی ہویا اے؟ کیوں رولا امی پایا جو؟ ایہنوں پچھ اپنے پیو نوں۔ ہاں جی۔ ایہنے جگہ کیوں ویچی اے؟ اکو ہی ساڈے کول اوہ جگہ سی تے اوہ وی ایہنے ویچ کے تے اوہدا ناں کی، ہن پتر نے ایتھے نہیں کما کے کھاندا، اوتھوں سانوں کی لیا کے دینا اے؟ ہاں جی۔ اسی تے رل جاں گے، زمین تے آ جاں گے۔ امی، گل تہاڈی ٹھیک اے۔ ابا، تینوں عقل نہیں آئی تے میں وی تینوں اینا سمجھایا سی پہلاں وی۔ او ذلیل کیتی کھڑا، پنجاں چھیاں دیاں دا میں ذلیل کردا، ویچ، ویچ، میں جانا دبئی، جانا دبئی، جانا۔ شاباش۔ میں کی کراں؟ توں سانوں پچھیا ہی نہیں، جگہ ویچ چھڈی اے۔ ہاں، ویکھاں ایہنوں، ایہنوں پچھ اپنے پیو نوں، ایہنے کیوں ویچی جگہ؟ ایہدا کی مقصد سی ساڈے توں پچھے بغیر جگہ ویچ تی؟ گھر تے بندہ مشورہ کر ہی لیندا نا۔ میں نہیں اوہ بھیجنا، میں نہیں اوہنوں جان دینا۔ ہن اوہنے جانا اے، ہن آپاں ٹھل نہیں سکدے۔ نہیں، توں وی اوہدے نال چل جا فیر، جا۔ چنگا نہیں کیتا، میرے بھرا نوں کیوں باہر بھیج رہے؟ اک اک ساڈا بھرا اے۔ اوہ بڑا تنگ کیتی کھڑا سی، اوہ بڑا تنگ کیتی کھڑا، میں تاں کلہ بھوئیں دا ویچیا اے۔ نہیں تے مینوں ویچن دا کوئی فائدہ؟ ایہہ ہن ویزے والا آندا پیا تے اوہدے کول پچھ تے اوہنوں گھلنا ہی گھلنا اے باہر۔ ابا، توں چنگا نہیں کیتا ویسے جو وی۔ اللہ خیر کرسی، اللہ اوہنوں کمائی تے لاسی، روپیے بڑے لیاسی۔ میرا پتر آ رہیا، ویکھ۔ توں کی کر؟ السلام علیکم اماں۔ وعلیکم السلام پتر، کی حال؟ او کی حال ہے ابا جی؟ اللہ دا شکر ہے پتر۔ اچھا ابا، دس کی کیتا ای میرے ویزے دا؟ میں کلہ زمین دا پتر ویچ دتا ہے۔ او جی شیر ہے، میرا ابا شیر ہے۔ تے ویزے والا آندا پیا ہے۔ اچھا۔ اوہدے نال تینوں ٹور دینے آں، مک مکا کر لے۔ اوئے ابا، جو مرضی ہو جائے، اسی نہیں بھیجنا، اسی ایہنوں جان نہیں دینا باہر۔ ایہہ ہن جاوے گا، ایہہ نہیں رہ سکدا۔ نہیں، نہیں، ایہنوں اسی بھیجنا ہی نہیں باہر۔ دھیے، توں دس۔ ہاں جی، مینوں لگدا ابے توں زیادہ برباد ہون تے دل کردا ہے۔ ٹھیک ہے نا؟ جیہڑے چار پیسے وی برباد کر کے آ جائے گا۔ او نہیں صائمہ، میرے تے یقین کر، برباد نہیں کردا۔ میرے باہر جان نال تہاڈے حالات بدل جان گے۔ اوئے اماں دے حالات بدل جان گے، ابا دے وی حالات بدل جان گے۔ اسی نہیں بھیجنا، ساڈے حالات جیویں نیں انج ہی رہن گے۔ جیہڑی پہلی گئی، اوہ وی گئی۔ اوئے اماں، میں ہتھ جوڑنا تیرے اگے، او مینوں جان دے، اک واری مینوں جان دے۔ دعا دے۔ میں نہیں اس گل تے راضی ہیگی، تیرے باہر جان تے۔ اے تسی اتھے اپنا مرنا پائی رکھو تے میں ویزے والے لے کے آیا۔ آ سہی توں ویزے والے نوں لے کے آ۔ بننا ہے ہن اتھے؟ اوئے اماں، پریشان نہ ہووو، ہن سر پھڑن نال کی بن جانا؟ جو نہ چن چاڑھنا تے نہ چاڑھ دتا ہے۔ ہن ٹینشن لئیں گی تے کوئی فائدہ؟ ٹینشن نال مسئلہ تینوں کوئی بن جائے۔ ہن اوہدا ناں کی، کی بننا ہے؟ اوہ تے چلیا باہر۔ ہاں جی۔ توں دس ہن، میں تے بڑی پریشان آں۔ اماں پریشان، میرا دل نہیں کردا اوہنوں باہر بھیجن نوں۔ گل تہاڈی ٹھیک ہے، میں وی پریشان آں، لیکن چنگا نہیں کیتا ابے نے، سانوں دسیاں بغیر جگہ ویچ دتی ہے۔ امی، او ویکھو ویزے والا آ گیا بھائی دا ویزا لے کے۔ اوہ آن دے ذرا، ایتھے آئے گا نا، فیر لگے گا پتہ اوہدا کہ کینوں باہر بھیجنا تے کیویں ویزا لے کے آندا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باجی، کی حال ہے؟ مائی، کی حال ہے؟ باجی تہانوں۔ او بھائی، کاہدیاں مبارکاں؟ او تہاڈے شبو دا ویزا لگ گیا آ۔ اوئے، اسی نہیں گھلنا ویزا۔ اسی نہیں گھلنا باہر۔ میری عربی نال گل ہو گئی اے تے بابا فلک شیر کتھے آ؟ ہن تسی پیسیاں دا انتظام کرو، پیسیاں دا۔ آ جاندا سی، ایہناں نے کل اسی منع کیتا اے۔ اوہنوں اسی کہیا کہ اسی نہیں بھیجنا تے فیر توں ویزا لے کے آ گیا۔ تسی بی بی، مینوں لگدا ماں جی تے بزرگ نیں، ایہناں نوں نہیں پتہ ایہناں گلاں دا۔ تسی بلاؤ بابے نوں اپنے نوں، اوہناں نال پیسیاں دی گل کریے تے میں فیر ڈیلر کول جانا ہے۔ عربی نال میری گل ہوئی کل۔ بھائی، اج کل بڑا فراڈ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ پیسے لٹ لٹ کے سائیڈ چلے جاندے نیں۔ او بھین میریے، تینوں نہیں پتہ، میں بڑا سیانا بندہ واں تے میں اگے ہور وی بڑے بندے گھلے نیں۔ چلو تے میں بیٹھا واں نا، تسی بلاؤ بابے نوں۔ چلو، بابے نوں بلانے آں۔ بلاؤ، میں ادھے گھنٹے تک نا آ رہیا واں۔ ٹھیک ہو گیا۔ هذا نوکر، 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 خالی۔ پتہ نہیں آ عربی پتہ نہیں کتھے چلا گیا، اینا پتہ ایڈریس دسیا یا باغ چ کتے لکیا بیٹھا ہونا۔ لے آ بیٹھا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، هذا۔ ٹھیک ہے جی عربی صاحب، ہور تسی سناؤ؟ سب ٹھیک ٹھاک جے؟ هذا، ٹھیک ہن، ٹھیک ہن۔ ٹھیک ہے۔ تے میں تے تینوں بڑا لبھیا، میں لبھ لبھ تے پتہ لگا کہ باغ چ بیٹھا تے میں کہیا چل میں جا کے ویہنا ہاں۔ هذا باغ ہن، بکریاں ہن، هذا بچہ۔ تے ویزے دا کی کیتا جی؟ ویزا، هذا ویزا آئے گا۔ اچھا۔ تے کم شم کی ہے؟ هذا بکریاں نوں پٹھے، هذا خدمت ہن، هذا پیلیاں ہن، هذا۔ چلو ٹھیک ہے، میں ہن اس بندے کول چلیا واں، ایہہ پکا کم ہونا چاہیدا۔ میں اوہنوں کہنا ہے کہ تینوں اوتھے ڈرائیوری دواواں گے یا کوئی ہور کم دواواں گے، اوہنوں ایہہ نہیں دسنا کہ ایتھے پیلیاں دا کم کرنا، نہیں تے اوہنے کوئی نہیں، اپنا ویزا کوئی نہیں وکنا۔ ٹھیک ہے نا؟ هذا کوڑ نہ مارن، کوڑ نہ مارن۔ او یار، فیر اس ویزا نہیں لینا اوہناں نے۔ هذا کم کرے گا؟ ہاں، کرے گا، کرے گا۔ هذا نہ کم کرے گا تاں چھترول ہن، چھترول ہن۔ جو مرضی کری، او تیرا کم ہے۔ میں بس ہن تیرا ویزا وکاؤنا ہے، مینوں اس گل نال نہیں، بھاویں تے گوہا سٹا، گٹر صاف کرا، جو مرضی کرا۔ میں جا رہیا واں تے ہن میں آنا پیسیاں دا بندوبست کر کے۔ ٹھیک ہے نا؟ هذا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ نوکر آیا تن، آپاں دا بکریاں دا کم کراواں تن۔ هذا وہ جھوٹ بولے، هذا جو کراوے۔ آپاں کو نوکر هذا تن۔ ایہہ ہن 10 لکھ پورا ہی، ٹھیک ہے نا؟ تے جے اگر دھوکا ہویا نا تے فیر 20 لکھ لینا میں تیرے کولوں۔ هذا بکریاں دا کم ہن، هذا باغ دی صفائی ہن۔ او سارا کچھ کرے گا او۔ جدوں آ جانا تے فیر کم کرنا نا کہ اوہنے ایتھے ویہلا پھرنا ہونا۔ جیہڑا مرضی کم اوہدے کول لویں۔ هذا ویزا۔ ہاں، ویزا، ویزا دے تے پاسپورٹ۔ هذا پاسپورٹ ہن۔ ٹھیک ہو گیا۔ هذا بندے کو بلاؤ۔ بس بندہ آ جاندا تیرے کول نا، ٹکٹاں ٹکٹاں کرا کے۔ 2 دن وچ، 2 دن۔ ہاں، 2 دن چ بھیج دینے اوہنوں۔ 2 دن نہ آیا تو پیسے خالی والی ہون۔ ویزا تو میرے کول ہے، ٹھیک ہے نا؟ ہذا 2 دن the time. 2 دن، 2 دن، ٹھیک ہے۔ ماں جی، ہن ایہہ خوش ہے؟ ہیں، چلیا ای ہن۔ ایہنوں پچھ نا، ایہنے کیوں بھیجیا، کیوں چلے آئے ہو؟ تسی پچھو، میں کی پچھنا ہے؟ ہاں، توں دس ہن تیری کی مرضی ہے؟ توں پتر نوں بھیج کے راضی ہے؟ او قلعہ بھوئیں دا ویچیا ہے تے اللہ اوندا کم ٹورسی۔ تے مڑ روپیے آسن، تسی بڑیاں خوش ہوسو۔ قلعہ وی گیا تے پت وی گیا۔ او توں آکھسیں وی میرے پتر دی کمائی ہے۔ ابا جی۔ جدوں آئے گا تے فیر ہے نا، ہن تے پتر وی جا رہیا ہے۔ اوئے ابا جی۔ ہاں جی پتر۔ او لڑائی چھڈو، کی کھپ پائی نے؟ او میرے ٹکٹ the time ہو گیا ہے، جہاز اڈن والا ہے۔ راضی کوئی نہیں بھیجن تے۔ ہائے ربا، میرا پت وی چلیا تے میری جگہ اوئے اماں، کی ہو گیا ہے؟ ہائے ہائے، میں ہن کی کراں گی؟ پتر توں بغیر نہیں میں رہ سکدی۔ اوئے اماں، رو کے مینوں پریشان نہ کر۔ اوئے میری ٹکٹ کٹی گئی، جہاز اڈن والا ہے۔ ایہنوں پچھ، ایہنے پتر وی گوایا میرا، تے اوہدا ناں کی، میں کی کراں گی؟ اوئے کمائی کرے دا، کمائی کرے دا نا۔ بابا، مبارک ہووے۔ تیرا خانہ خراب ہووے تے میرے میاں باہر بھیج۔ مبارک ہووے۔ خیر مبارک پتر، خیر مبارک۔ مبارک دین، اسی نہیں گھلنا۔ مائی، تینوں وی مبارک ہووے۔ کاہدی مبارک؟ میری جگہ وی گئی، میرا پت وی چلیا۔ نہیں، مبارک ہووے تہانوں۔ تیرا پت باہر چلیا ہے۔ ایہنے بھیجیا کیوں؟ ایہنے کیوں جگہ ویچی؟ دعا دے، دعا دے۔ ساڈے توں نہیں پچھیا ایہنے۔ پیار دے پتر نوں، توں جاندا پیا، توں دعا دے۔ میں اپنے پت بغیر کیویں رہواں؟ السلام علیکم۔ او ڈیلر صاحب آ گئے۔ آؤ جی، آؤ جی۔ بابا، مبارک ہووے۔ تیرا بھلا ہووے، توں میرے پت نوں بھیج کے راضی ہے؟ میری سنو گل، تسی کیوں رون کھپن ڈئے جے؟ میرا کلا کلا پت ہے، جگہ وی میری گئی تے پت وی میرا چلیا۔ میری سنو گل، جدوں اوتھے جائے گا نا، تساں اک ویچیا تے 10 بناؤنے نیں ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ گلاں نیں، جدوں لے کے آئے گا فیر سہی۔ ایہدا بھلا ہووے۔ میری سنو گل، خیری سلامتی۔ ایہدا بھلا ہووے جیہڑا بھیجن ڈیا۔ میں نا ہن اوئے اماں جی، فکر نہ کرو تسی۔ او تہاڈے لئی تاں میں باہر جا رہیا، اپنے بچیاں لئی جا رہیا۔ او مینوں شوق نہیں ہے دبئی جان دی۔ ذمہ داری ہن، ایہہ تے وڈیرا، ایہہ کی کرے گا ہن؟ اوئے ابا گھر دا خیال کرے گا نا اماں، کی ہویا؟ گھر دا خیال کرے گا۔ آ بھئی کاکا، آ تیرا ویزا ای۔ آہو۔ تے آ کرنسی اوتھوں دی، تے اوتھے پہنچ کے نا، ہاں جی۔ تے توں مینوں فون کرنا آ۔ تیرا وی بھلا ہووے جیہڑا توں ویزا لے کے آ گیا جلدی۔ اسی تے لوکاں دے بھلے کردے پھرنے آں۔ توں لوکاں دا بھلا کردا پھردا ایں۔ ایہہ مائی نوں کی کھوایا، ایڈی تتی ہوئی پھردی۔ او بس ہن ماواں دے دل ایہہ جیہے ہوندے نیں۔ پتر نہیں نا وکھ کیتے جاندے۔ بڈھی تے مینوں خوش لگدی اے۔ کی پتہ تیرا خوش کتھے آ بھائی، تہانوں لگ رہیا خوش آ۔ خوش کتھے، رو پٹ بیٹھے آ۔ ایتھے ویزا لے کے۔ سانوں تے ایہو ہی سی کہ نہیں، جھوٹ ہے، جھوٹ ہے۔ او بھائی جان، چلو، ایہہ اماں دا تاں کم ہی اے تے میری بیوی دا تاں کم ہی اے کہ رون پٹن توں علاوہ انہاں نوں ہور گل ہی کوئی نہیں۔ اسی ہن کی کراں گے تیرے توں بغیر؟ توں چل، ٹائم ہو گیا۔ ٹائم ہو گیا، جہاز اڑ جائے گا تے فیر میں دبئی نہیں جا سکدا۔ بھلا ہووے، بھیجن لگیا، اسی کی کریے؟ مہاراج، دیر ہو گئی ہے۔ اچھا ابا جی۔ اللہ تیری خیر کرے۔ تیرے جان، تیرے آن، کمائی کرے، تیرا کم لگ جاوے۔ چل، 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 دوا دوا الوداع کرو اینوں۔ ملدا جا۔ اچھا اماں۔ ہاں، دعا دے اماں۔ اچھا میرے بچے، اچھا رونا نہیں۔ اچھا جی میری دھی۔ آؤ جی بھائی جان۔ چلو جی، چلو۔ انہاں نوں کوئی حوصلہ بابا، تیرا کھاتا خراب ہووے۔ چلو آؤ جی، آؤ۔